السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے عزیز مسلمانوں، آج ایک نیا بیان لے کر آپ کی خدمت میں حاضر ہوا ہوں، سنیں اور اپنا ایمان تازہ کریں۔ کٹھڑی رکھی سیر اتے تے حضور نے فرمایا چل اٹھ آ میں تیری سفارش کر کے آواں۔ عورت اٹھن لگی تے بخار دی شدت تے حدت نال اٹھیا نہ جاوے، اپنی کملی دا کونا پکڑا کے فرمایا لے پھڑ جنہاں نوں محمد دا سہارا مل جانا انہاں نوں اٹھن تو روک سکدا ہی کوئی نہیں۔ وہ عورت میرے نبی دے ہن کمری دا کونا پکڑ کے پیچھے پیچھے، اچھا تسی اکھاں بند کر کے ایک واری نقشہ تے ویکھو، اے سر تے گٹھڑی نبی پاک رکھی ہے تے اونے پیچھے نبی پاک دی کملی دا کونا پکڑیا ہے، مکے دی گلی ہے، رات دا اندھیرا ہے، نبی پاک اگے اگے تے پیچھے پیچھے جا رہی، سرکار نے او دے مالک دا جا کے دروازہ کھڑکایا نا، یہودی نیند دے خمار چ باہر آیا، نبی پاک دا چہرہ ویکھ کے کہنے لگا محمد پھر آ گئے، میں تینوں بڑی بار منع کیتا میرے گھر نہ آیا کر، میں تیرا کلمہ نہیں پڑھنا، میں نہیں پڑھنا تیرا کلمہ۔ نبی پاک مسکرا کے تے بڑی پیار نہ فرماون لگے میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں۔ کہنے لگا کدھر آئے ہو؟ نبی پاک کان دے پیچھے او غریب نہیں تے مسکین نہیں، او غریب ساری عورت سامنے کھڑی کر کے نا نبی پاک نے فرمایا میں ادی سفارش کرن آیا، اینو ماری نہ، اینو بخار بڑا ہے، ایک چھٹی لے کے گئی، 3 کر کے آ گئی، اینو ماری نہ، ادی سفارش میں کرن آیا تے میں آیا ادے نال، اینو ماری نہ، میں ادے نال آیا تے قصور والے جدے نال اے آ جائے اونوں تے رب نے بھی قیامت نوں کچھ نہیں کہنا، جدے نال انہیں آ جانا انہوں تے رب نے بھی کچھ نہیں کہنا۔ حضور فرمایا اینو میں لے کے آیا، اے میرے نال آئی تے انہوں ہن کچھ آکھی نہ، میں آیا نا ہن میرے وال ویکھ تے میں آیا نا۔ یہودی ایک باری گٹھڑی، ایک باری حضور تے ایک باری لونڈی وال ویکھیا تے کہنے لگا یہ گل بعد وچ کراں گے، محمد پہلے سچی دسو کدھر معراج کر کے تے نہیں آئے؟ نبی پاک دے ول حیرت نہ ویکھ کے فرمایا تینوں کنے دسیا میں معراج کر کے آیا؟ قولاں دے والی نے فرمایا میں تے ہن معراج کر کے آ رہا، اجے تے ابو بکر نوں بھی نہیں دسیا۔ نبی کریم نے فرمایا تینوں کہ میں خبراں ہو گئیاں، او نالے نبی دا کلمہ پڑھ دے، نالے رولا پا کے کہندا لوگوں اے دا کلمہ پڑھ لو سچا نبی جے۔ لوگاں نے کٹھے ہو کے پوچھیا تیری ساری زندگی کفر جو گزر گئی، اج کیوں محمد دا کلمہ پیا پڑھنا ہے؟ کہن لگا میں تورات وچ پڑھیا ہے آخری نبی دی نشانی ہوے گی، راتی رب نال ملاقات کرے گا، صبح غلاماں دیاں کٹھڑیاں چکیا کرے